ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمد للہ الذی ہدانا لہذا وما كنا لنهتدي لولا ان هدانا الله۔ اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد۔ اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد۔ أما بعد فأعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم۔ بسم الله الرحمن الرحيم۔ ومن يطع الله والرسول فأولئك مع الذين أنعم الله عليهم من النبيين والصديقين والشهداء والصالحين وحسن أولئك رفيقا۔ کئیاں نور پسند کئیاں نور پسند کئیاں موسیٰ دا کوہ طور پسند۔ قسم خدا دی محبانو نالین پاک دی دھول پسند۔ آقا تو رحیم پسند تو کریم پسند، تیری شان دیئے تعظیم پسند۔ دنیا دینا ایک پاسے ساکوں تیڑے نام دی میم پسند۔ ایک وار پسند لکھ وار پسند، سنے آقا دا ہی دیدار پسند۔ جتھے اتھرو صدیق دے ڈل دے رہے، ساکوں آقا دیو رخسار پسند۔ جرار پسند کرار پسند، صدیق دائے پرچار پسند۔ جتے زہرا عائشہ راندیاں نے، ساکوں آقا داؤ گھر بار
پسند جیڑا روزے وچ نال ستائے اس عمر دی ساکوں این پسند جنوں لقب سی ملیا ذنورین اس غنی دی ساکوں غین پسند جتھے آقا آپ لعاب لایا اس علی دے ساکوں نین پسند عتیق دیوانہ ہے زبدہ ساکوں حسن پسند ساکوں حسین پسند رضی اللہ عنہم اجمعین۔ مختصر حمد و ثنا اور درود و سلام دے بعد پیارے بھائیو ایکو بیس کٹ سادہ آواز سمجھائے تھرو داؤ اللہ پاک آج دی اس کانفرنس نو قبول فرمائے ساڑھے سبنا واسطے نجات دا ذریعہ بنائے آمین کو۔ پیارے بھائی قاری صدیق الحسن صاحب، حاجی محمد شبیر کمبوش صاحب، حاجی محمد منیر کمبوش صاحب حافظ اللہ تعالی، دیگر دوست احباب مولانا محمد فاروق صاحب، اللہ پاک معاونین انتظامیہ سبنا واسطے سامعین اور علماء اللہ پاک سبنا واسطے آج دے پروگرام نو نجات دا ذریعہ بنائے کہو آمین۔ لو جی شیر لاہور تے ماشاءاللہ ناظم اللہ مرکز 106 راوی روڈ 32 چوک انتہائی قابل احترام مجاہد انتھک حافظ محمد بابر فاروق رحیمی صاحب حافظ اللہ تعالی تشریف لا چکے نے تے میرے بعد انشاءاللہ وہ بھی بطور حصہ تو انہوں نصیحت فرمان گے۔ پیارے بھائی قاری محمد عثمان یوسف صاحب حافظ اللہ تعالی انہوں دے کولوں قرآن پاک دی تلاوت تساں سن رہے سو اللہ پاک علماء دا آنا تساں احباب دا مل بیٹھنا اپنی بارگاہ دے اندر مقبول و منظور فرمائے۔ پیارے بھائی پروفیسر مفتی محمد مبشر رشید صاحب حافظ اللہ تعالی، پیارے بھائی احمد یزدانی صاحب، مولانا عمر یزدانی صاحب اور جتنے مہمانان گرامی تشریف فرما، پیارے بھائی رانا ابو سفیان سلفی صاحب حافظ اللہ تعالی اور الاحسان ہسپتال مجھا والا اڈا اتھوں پیارے بھائی احتشام کاکڑ صاحب تنال کافی دوست تشریف لے آئے، پیارے بھائی محمد احتشام صاحب اور دیگر جتنے دوست احباب آئے سبنا واسطے میں دعا گواں اللہ پاک ایک ایک منٹ بہنا قبول فرمائے۔ اور پیارے بھائیو جنہ دا نام لے دیتا ہے ٹھیک ہے، جنہ دا نام نہیں لیا بھول گیا ماں اللہ پاک توڑے نام ہی جان دے تے توڑے پیو دادے نو بھی جان دے، توڑیاں قومہ قبیلے بھی جان دے تے اللہ پاک توڑے دلان دیاں حسرتاں تے خواہشات تے تمنا تے نیک دعاواں بھی جان دے۔ میں دعا کرنا یا اللہ جتنے میرے بھائی حال اندر کرسیاں تے بیٹھے اسٹیج تے بیٹھے سبنا دا آنا قبول فرما، ایک ایک منٹ بہنا قبول فرما تے جو دل دے اندر دعا لے کے بیٹھے نے نیک دعاواں تمنا اپنی بارگاہ دے اندر قبول فرما، ایک وری آمین کو۔ حضرات میں عرض کرنا چاہنا محبت نال مختصر تھوڑا جہا ٹائم چند باتاں میں نو اگے فرما رہے سن تساں کرسی تو ویلی کر دے ہو ایک اور خطیب دی تقریر کرائیے، میں کہ میں نو اگے بھی کرسی ویلی کرائی جے پھر ویلی کراؤ گے کنے وری کراؤ گے، ہنے ہی میں ذرا تھوڑی تقریر کر لینا 10-15 منٹ کر لینے ہاں تے علماء کثیر تعداد اندر تشریف فرمانے، میرے بعد انشاءاللہ سلسلہ جاری رہے گا، بہو گے نا رات گئے تک جب تک دعا نہیں ہوندی بہو گے انشاءاللہ، اللہ پاک تو انہوں جیوندیاں بھی رکھے جاگدہ بھی رکھے، اللہ پاک برکتہ عطا فرمائے۔ حضرات ادھر میری طرف دیکھنا 3 مرتبہ جڑا بندہ صرف 3 مرتبہ اللہ پاک کو عذاب جہنم دیاں ہولناکیاں تو پناہ منگے، خدا دی قسم جہنم بول کے کہن لگ جاندی ہے یا اللہ یہ پناہاں مانگ رہے ہیں میرے تو بچنا چاہتا ہے چلو انہوں بچا ہی لے آمین کو، یا اللہ عذاب جہنم تو بچا لے، جہنم دیاں ہولناکیاں تو بچا لے کہو آمین۔ تے جیڑا بندہ صرف 3 مرتبہ جنت دا سوال کرے
یا اللہ جنت الفردوس عطا فرما. اچھی کو بابا فاروق صاحب آئے نے، او بھائی اکبر صاحب مغل پورے تو سردی بڑی تے ویکھ لو بابا جی بھی آمین کہہ رہے نے تے جڑے نوجوان منڈے نے او اللہ جانے کا دا انتظار ہے. اللہ پاک تو انہوں جنت بھی دے تے اوتے سونیاں حوراں بھی دے. ہائے ماشاءاللہ. ہن تسی جاگ پے ہو جیڑا صرف 3 مرتبہ جنت دا سوال کرے، خدا دی قسم آقا فرماندے نے جنت بول کے کہن لگ جاندی ہے یا اللہ انہیں مانگ لے تو چلو انہوں پھر ہن جنت دا حقدار بنائی دے. اللہ پاک تو انہوں جنت بھی دے، اعلیٰ مقام بھی دے تے جنت اندر رسول اللہ دا گوانڈ آپ دا یرانہ اللہ پاک نصیب فرمائے. کہو آمین. جنت ملے گی ضرور، جنت اندر حضور دا گوانڈ بھی ملے گا، مگر کیسے؟ ایک دو گلہ سن لو تے پھر میں اجازت چاہوں گا. ہر جمعہ مرکز توحید گنج مستقل ڈیوٹی ہے، ایتھے تھوڑی تقریر کٹ کر لینے ہیں، اوتھے کسر کر لانگے انشاءاللہ. ادھر میری طرف دھیان کرنا. قرآن پتہ کی آمد ہے؟ فرمایا وَمَن يُطِعِ اللَّهَ وَالرَّسُولَ. ہن میں توڑے نال وعدے کر لینے تے دعاواں بھی کر لیاں، پکا وعدہ کر لیا تقریر تھوڑی کرانگا. سبحان اللہ تے ماڑی جی کہو تھوڑی جی آواز صاف کرے جی، آواز صاف کرو، تھرو وداؤ. اللہ پاک تو انہوں جزائے خیر دے. اے جڑا چھنکار ہے انہوں ختم کرو. قرآن اندر وہ فرمایا وَمَن يُطِعِ اللَّهَ وَالرَّسُولَ فَأُولَئِكَ مَعَ الَّذِينَ أَنْعَمَ اللَّهُ عَلَيْهِمْ مِنَ النَّبِيِّينَ والصدیقین والشہداء والصالحین وحسن اولئک رفیقا. اللہ پاک فرمان دینے جیڑا بندہ اللہ رب رحمان تے اون دے نبی آخری پیغمبر یعنی جناب محمد صلی اللہ علیہ وسلم دا سچا تابعدار بن جائے. اللہ پاک فرمان دینے قیامت نو اونا لوکاں دے نال جنت اندر ہوئے گا، اونا لوکاں دا ساتھ ملے گا جنہ لوکاں تے اللہ پاک دے انعامات ہوئے. فَأُولَئِكَ مَعَ الَّذِينَ أَنْعَمَ اللَّهُ عَلَيْهِمْ مِنَ النَّبِيِّينَ. کہو سبحان اللہ. حاجی عبدالرؤ مغل صاحب علماء دی بھی جیند جاننے تے توڑی بھی جیند جاننے ماشاءاللہ. انہ دی محبت صدا بہار ہوں دیئے، گرمیاں چ بھی محبت کر دینے تے سردیاں چ بھی تے اج انہ نو تھوڑی طبیعت انہ دی خراب ہے، اس لیے آنیاں جانیاں لگیاں رہن گیاں. دعا کرو اللہ پاک انہ نو تندرستی عطا فرمائے تے نالے اج دے میزبان بھی نے مہمان نو لے کے آن باہر چھٹن واسطے جان. تو ساں پریشان نہیں ہونا، جلسہ مکا کے جان گے انشاءاللہ. فَأُولَئِكَ مَعَ الَّذِينَ أَنْعَمَ اللَّهُ عَلَيْهِمْ مِنَ النَّبِيِّينَ وَالصِّدِّيقِينَ وَالشُّهَدَاءِ وَالصَّالِحِينَ وَحَسُنَ أُولَئِكَ رفیقا. حضرات قرآن کہہ رہے ہیں جیڑا بندہ اللہ پاک اور ان دے رسول دا سچا تابعدار بن جائے کل قیامت نو نبیان دے نال ہوئے گا، صدیقین دے نال ہوئے گا، شہداء دے نال ہوئے گا، صالحین دے نال ہوئے گا. جنت بھی ملے، جنت اندر نبی پاک دا گوانڈ بھی ملے. میری طرف دیکھے آجے حضرات میں مسلم دی روایت پڑھن لگا ہاں. آمینہ دے لال جناب محمد
صلی اللہ علیہ وسلم آقا علیہ السلام دے کول ایک بندہ آیا آکے کہنے لگا سونیوں قیامت کدوں ہونی ہے ادھر میری طرف دیکھو دھیان کرو آندہ سونیوں قیامت کدوں ہونی ہے آقا فرماندے نے دس وہی تو قیامت دی تیاری کی کیتی ہے آندہ سونیوں بہتے میرے کول پیسے نہیں کہ خرچ کر کے نیکیاں کرا ہاں فرضی نماز ضرور پڑھنا وا لیکن ایک گل اور بھی ضرور ہے اے محبوبہ تو اٹھے نال بھی محبت کرنا تے آسمان والے رب نال بھی پیار کرنا اللہ پاک نال بھی محبت ہے رب دے رسول نال بھی ڈاڈا پیار ہے آقا فرماندے نے پروانیاں گل سن لے جیڑا بندہ دنیا تے جیندے نال پیار کردا ہے کل قیامت نوں اوندے نال ہوئے گا اگر تیرے دل اندر میرا پیار ہے آقا فرماندے نے کان معی فی الجنہ اور کہہ دیو سبحان اللہ اللہ کرے آپس اندر بھی نیکاں نال پیار کریے تے پوری کائنات نال ود کے ساڑھے دل اندر رسول اللہ دی محبت ہوئے کہو آمین بخاری اندر لکھے ہیں نبی پاک فرماندے نے اگر یاری لاؤ محبت کرو تے متقی نیک بندے روٹی بھی کھواؤ تے نیک بندے نو کھواؤ یاری لاؤ نیک بندے نال قرآن نام دے الاخلاء یوم اذن بعضهم لبعض عدو الا المتقین کل قیامت نو بڑیاں بڑیاں یاریاں ٹوٹ جان گیاں اوتھے یارانے ٹوٹ جان گے اے جڑیاں دو نمبر یاریاں ختم ہو جان گیاں اوتھے یاری کم آئے گی الا المتقین نیکاں دی یاری قیامت نو بھاری اوتھے نیکاں دی یاری کم آنی ہے باقی یاریاں ختم ہو جان گیاں الاخلاء یوم اذن بعضهم لبعض عدو الا المتقین بڑے بڑے یارانے ٹوٹ جان گے بڑیاں بڑیاں یاریاں ختم ہو جان گیاں اوتھے قیامت نو صرف نیکاں دی یاری مشرک علیحدہ ہون گے مواد علیحدہ ہون گے توحید والے علیحدہ اوتھے مجرم علیحدہ نیک علیحدہ وامتاز الیوم ایوہ المجرمون حافظ عبداللہ شیخو پوری رحمت اللہ علیہ ایک میرا پرائے راہیل آندہ اے گل لازمی سناؤ سن لو ذرا دھیان نال حافظ شیخو پوری رحمت اللہ علیہ جتھے لیٹے اللہ پاک کروڑا رحمتہ نازل فرمائے حافظ صاحب ایک دن جمعہ پڑھا رہے تھے جمعے اندر ایک گل کر دیتی قیامت نو بڑیاں بڑیاں یاریاں ٹوٹ جان گیاں اوتھے جوڑیاں ٹوٹ جان گیاں مجرم علیحدہ ہون گے نیک علیحدہ ہون گے مشرک علیحدہ توحید والے علیحدہ اوتھے جوڑیاں ختم ہو جان گیاں اے دنیا دیاں جوڑیاں یارانے ختم ہو جان گے ایک بی بی جن دا نام اللہ رکھیے ان دے خاون دا نام اللہ رکھا شیخو پورے تو فیصلہ آباد جاؤ تے رستے اندر اڈا پکھی تو جمعہ پڑھنا آیا کر دی بی بی جمعہ فسا پچھے پڑھ دیئے بندہ مشرک تے بے نمازے جمعہ چھڑ کے حضرات ہوتے نماز ہی نہیں پڑھدا بی بی نے قرآن سنے ہیں روئی جاندی خیال آ گیا اللہ رکھا کتے ہوئے گا میں کتے ہوانگی اوتھے جوڑیاں ٹوٹ جان گیاں ایتھے تے میں دی بیویاں قیامت نو رشتہ ٹوٹ جائے گا روندی رہی پورے جمعے چ روندی رہی جمعہ پڑھ کے کرے گئی تے روندی گئی کرے گئی ہے حضرات خامد ویندہ نہیں رکھیے کی گل بن گئی روئی جانی ہے کیوں پریشان ہے رکھی رو کے کہن لگی بے رکھے حافظ جی نے آج قرآن پڑھے آئے مسئلہ دسے آئے قیامت نو جوڑیاں ٹوٹ جان گیاں
اوتھے رشتے ختم ہو جان گے. اگر خامد مشرک ہے وہ کتے ہوئے گا, بی بی بیوی توحید والی کتے ہوئے گی. اوتھے جوڑیاں سلامت ہوئی رہن گیاں جڑے دنیا تے توحید والے اللہ اندے رسول دی تابعداری اندر وقت گزارن والے. وے رکھیاں گل سن لے, ایتھے تے میں تیری بیویاں, قیامت نو میں کتے ہوانگی تو کتے ہوئیں گا. اس گل نے اج مینوں بڑا روایا ہے, روئی جاندی ہے, پریشان ہے. اللہ رکھا اپنی بیوی نو آندا چپ کر, حوصلہ کر, نہ پریشان ہو, آئندہ جمعہ میں بھی تیرے نال شیخو پورے پڑھن جاواں گا. آئندہ جمعہ میں بھی چلاں گا. آئندہ جمعہ پڑھن واسطے رکھا بھی آ گیا. حافظ صاحب نے قرآن پڑھے ہیں, چڑھیاں لا دیتیاں. ادھر میری طرف دیکھے آجے حافظ صاحب ماشاءاللہ. حاجو جی خان صاحب تشریف لے آؤ. مرکز توحید گنج دے ساڑے صدر محترم انتہائی قابل احترام حاجی محمد اعجاز خان صاحب حافظہ اللہ تعالیٰ تشریف لے آئے. مرحبا, جی آیا نو, خوش آمدید. قاری صدیق الحسن صاحب کی خوبصورت سجائی محفل نو اللہ پاک قبول فرمائے. گج کے کہو آمین. میں عرض کر رہے ہیں حافظ جی کو قرآن سنے ہیں جمعے دے بعد. اللہ رکھا حافظ جی کو لا کے کہن لگا, حافظ صاحب آج دے بعد مسلک حق و صداقت قبول ہے, مسلک حق و صداقت قبول. میں عرض کرنا چاہنا, ادھر میری طرف دیکھے آجے, وَمَن يُطِعِ اللَّهَ وَالرَّسُولَ فَأُولَئِكَ مَعَ الَّذِينَ أَنْعَمَ اللَّهُ عَلَيْهِمْ مِنَ النَّبِيِّينَ وَالصِّدِّيقِينَ وَالشُّهَدَاءِ وَالصَّالِحِينَ وَحَسُنَ أُولَئِكَ رفیقا. آقا فرمان دینے اے پروانے آجے تیرے دل اندر میرا پیار ہے, پھر گل سن لے, قیامت والے دن کان معی فی الجنہ, جنت اندر تو میرا گوانڈی ہوئے گا. حضرات ادھر میری طرف دیکھے آجے نبی پاک دی ایک اور حدیث سنو. آقا فرمان دینے من احب سنتی فقد احبنی ومن احبنی کان معی فی الجنہ. جیڑا بندہ نبی پاک دی سنت نال پیار کردا ہے, آقا فرمان دے کان معی فی الجنہ, جنت اندر میرا گوانڈی ہوئے گا, میرا ہمسایہ ہوئے گا. حضرات رسول اللہ دی محبت تابعداری. ادھر خطیب ایشیا و یورپ قاری عبدالحفیظ صاحب فیصل آبادی دا نام سنے آجے رحمت اللہ علیہ, جتھے لیٹے نے دعا کرو اللہ پاک کروڑا رحمتہ نازل فرمائے. خطیب ایشیا فرمایا کر دے, کاش میں رسول اللہ کے گھر کا وہ کچا راستہ ہوتا, رسول اللہ کے قدم منور مجھ پہ پڑے ہوتے. اے نبی پاک دی محبت اندر خطیب ایشیا فرمایا کر دے, کاش میں رسول اللہ کی ختم نبوت کے لیے ٹکڑے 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 کیا ہوتا. حضرت خطیب ملت حضرت علامہ احسان الہی ظہیر شہید رحمت اللہ علیہ فرمان دینے, کاش لوگوں میں مدینے کا وہ کینکر ہوتا, رسول اللہ چلتے پھرتے میں رسول اللہ کے جوتوں کو چوما کرتا. کاش میں سیدہ خدیجہ دے دوپٹے دا اور ٹکڑا ہندا, اماں جان جنوں پھاڑ کے جلا کے راکھ سوا بنا کے حضور دے زخماتے پائے رکھیا کر دیا. حضرات محبت دیاں باتاں نے کاش کاش میاں عمار صاحب دی لگ دے لا فرمائش پوری کریے. دو تین جملے سنے آنجے, کاش نبی دا زمانہ ہندا بخت سہانا ہندا, حسن حسین دا سامنے نانا ہندا. ایک بری سجیبان چکے کو سبحان اللہ, جا کے کو سبحان اللہ. ماشاءاللہ اللہ کرے تو سان جاگ دے رہو. جملہ بڑا کمال. اگلا جملہ تیان نہ سنیا جے, کاش مدنی دی دید ہندی
विच नित आना जाना हुंदा नबी दा ज़माना हुंदा बखत सुहाना हुंदा हसनो हुसैन दा सामने नाना हुंदा। अगला जुमला भी बड़ा कमाल इधर देखे जे सुनिया जे मुहब्बत ना जुमला सुनिया जे काश मदीने दी गली वेंदा काश तैबा दी गली वेंदा उस्मानो अली वेंदा सिद्दीको उमर नाल दिल दा याराना हुंदा नबी दा ज़माना हुंदा बखत सुहाना हुंदा हसनो हुसैन दा सामने नाना हुंदा। हुण तुहाडे कलेजे अंदर ठंड पैन लगी तुहाडे कलेजे दी आखिरी तह दे अंदर भी ठंड पहुंचन लगी जे जुमला बड़ा कमाल काश असा मेज़बान हुंदे इधर देखो असा मेज़बान हुंदे आका मेहमान हुंदे आका मेहमान हुंदे किसे शाम साडे घर मदनी दा खाना हुंदा। सजी बात चुक के अपने सीने ते रखो ते हर बंदा अपने आप को मुखातब करके ए जुमला मेरे नाल पढ़ो ताकि तुहाडा हिस्सा भी पै जाए गल मुहब्बत वाली। सज्जा हाथ चुक के जरा सीने ते रखो जरा पढ़ो काश मैं मेज़बान हुंदा पढ़ो पढ़ो मैं मेज़बान हुंदा आका मेहमान हुंदे आका मेहमान हुंदे किसे शाम मेरे घर मदनी दा खाना हुंदा नबी दा ज़माना हुंदा बखत सुहाना हुंदा हसनो हुसैन दा सामने नाना हुंदा। काश लोगो असा तर जांदे मदीने विच मर जांदे काश लोगो मैं तर जांदा मदीने विच मर जांदा पढ़ दे जनाजा आका इंज में रवाना हुंदा नबी दा ज़माना हुंदा बखत सुहाना हुंदा हसनो हुसैन दा सामने नाना हुंदा। वमन युतिइल्लाह वरसूला फउलाइका मअल्लज़ीना अनअमल्लाहु अलैहिम मिनन नबिय्यीन वसिद्दीकीन वशुहदाए वस्सालिहीन वहसुन उलाइका रफीका। और थक गए हो तुम खतीबे पाकिस्तान हाफिज बिनियामीन आबद साहब तशरीफ ला चुके ने ते बस मैं गल छड्डण वाला कारी सिद्दीकुल हसन साहब सिर्फ 5 मिनट बह जाओ इत्थे मेरे को मेरा चन्न इत्थे बह जा मैं गल मुकान लगा वा हजरात इधर मेरी तरफ देखना आ तैनू शान सुनावा शान पीर दियां बदर मुनीर दियां एक बारी बात चुक के पढ़ो सुभान अल्लाह। आ तैनू शान सुनावा शान पीर दियां बदर मुनीर दियां कसम खुदा दी अकीदा साडा सुच्चा है कसम खुदा दी अकीदा साडा सुच्चा है सारे इमामा चो इमाम साडा उच्चा है सारे इमामा चो सारे इमामा चो सारे इमामा चो इमाम साडा उच्चा है ओदे कदमां दे विच रुल जावां शान पीर दियां बदर
منیر دیاں ساڈیاں تے عزتاں اللہ نے بدائیاں نے ساڈیاں تے عزتاں اللہ نے بدائیاں نے سنت رسول دیاں ساڈے حصے آئیاں نے سنت رسول دیاں ساڈے حصے آئیاں نے کیوں بدعتاں تے عمل کماواں شانہ پیر دیاں بدر منیر دیاں صلی اللہ ذرا گاج کے پڑھو درود پاک اگے بھی عرض کیتی سی کاری صاحب نے کرسیاں دا نشہ ہی بڑا ہوندا ہے اللہ جانے سویرے فجر دے بعد تسی بولنا ہے اور کو محبت نہ سبحان اللہ میں اس مرشد پاک دی محبت دی بات کر رہے ہیں عظمت شان تے تابعداری دی بات کر رہے ہیں اس مرشد پاک دی جنت اندر رفاقت دی بات کر رہے ہیں جس جیسا آیا نہیں آونا نہیں رب نے بنایا نہیں بناونا نہیں ایک نبوت دا تاج دوسرا ختم نبوت دا تاج آپ دو تاج پہن کے تشریف لے آئے جن دے متعلق دادا عبدالمطلب کہہ رہے ہیں لوگوں بڑے بڑے پوتے میرے پوتے محمد جیسا کائنات اندر کسے دا پوتا کوئی نہیں ماں آمینہ جیندے متعلق کہہ رہی ہے لوگوں بڑے بڑے والتے بچے میرے بیٹے محمد جیسا کسے دا بیٹا کوئی نہیں حلیمہ سعدیہ نے فرمایا اس بال جیسا کائنات اندر کوئی اور بالتے بچہ کوئی نہیں حسنین کریمین نے فرمایا ساڑھے نانے پاک جیسا کائنات اندر کسے دا نانا کوئی نہیں سیدہ فاطمہ نے فرمایا میرے ابو جیسا کائنات اندر کسے دا ابو کوئی نہیں ابو بکر و عمر نے فرمایا ساڑھے دماد جیسا کائنات اندر کسے دا دماد کوئی نہیں عثمان و علی حیدر نے فرمایا ساڑھے سسر جیسا کائنات اندر کسے دا سسر کوئی نہیں عائشہ حفصہ نے فرمایا ساڑھے خامن جیسا کائنات اندر کسے دا خامن کوئی نہیں بلال طلحہ زبیر نے فرمایا ساڑھے پیر و مرشد جیسا ساڑھے آقا جیسا کسے دا پیر و مرشد کوئی نہیں رب ذوالجلال نے فرمایا لوگوں باتاں تو اڈیاں ٹھیک نے میں رب دی سنو میرے محمد جیسا پورے زمانے اندر کوئی نہیں میرے محمد جیسا پورے زمانے اندر کوئی نہیں وجہ کائنات بنائی کائنات دا ذرہ ذرہ میرے مرشد نو افضل تے آلہ بنایا کائنات دے ہاتھ بنائے پیغمبر دے ہاتھ سبنے لو اللہ کائنات لی پاؤں نبی پاک دے پاؤں سبنے لو اللہ کائنات لی سینے پیغمبر دا سینہ سبنے لو اللہ کائنات لی پسینے پیغمبر دا پسینہ سبنے لو اللہ کائنات لی یار سجن بیلی میرے پیغمبر لی ابو بکر عمر عثمان علی بلال خبیب طلحہ زبیر اللہ بنائے رب کہہ رہے نے محبوبہ تو مصطفیٰ ہے میں خدا ہوں تیری مصطفیٰ لا شریک میری خدائی لا شریک تیرا مقام اصل تو اللہ تاکہ دنیا کائنات اندر پتہ چل جائے لوگوں اس دنیا اندر عبادت ایک عرش والے رب دی چلے گی اطاعت کو محمد مصطفیٰ دی چلے گی پیڑے رون نالو چوپ چنگی ہومیوں پہ تھکنا بڑھو ذرا اٹھ کے کرسیاں تو کھڑے ہو کے شیران دی طرح جواب دیو اٹھ کے گج کے شیران دی طرح جواب دیو کھڑے ہو کے جواب دیو ذرا جاگ کے محبت نہ جواب دیو نعرہ تکبیر شان مصطفیٰ عظمت مصطفیٰ ہاتھ چوکے ذرا رفعت مصطفیٰ بلندی مصطفیٰ قاری القرآن قاری صاحب ایک منٹ موڑ کھنڈے نا حافظ عبداللہ شیخو پوری صاحب تقریر کر رہے تے نعرہ مارا جی میں تسیں بیٹھے ہو اللہ جانے کھیسیاں بگلاں کسیاں نے اللہ اکبر تو اڈیاں زبانہ تے نہیں آ رہے کہن لگے نعرہ مارنے تے چاجدہ مارو پھر ٹلہ وجہ اتنال کہن لگے مار نعرہ
میری مرکزی جمعیت دا نعرہ مار جاندیاں پاویں روٹی نہ کھوایا جے پھر کہن لگے مار مار نعرہ میرے میر پروفیسر ساجد میر دا نعرہ مار اور جاندیاں پاویں کرایہ نہ دیا جے مرکزی جمعیت اہل حدیث مرکزی جمعیت اہل حدیث پاکستان تیرا امیر میرا امیر تیرا امیر میرا امیر قاری اسماعیل عتیق صاحب اہل حدیث یوتھ فار پاکستان بزرگاں دی بے شک بجا ہے پر وعدے تے گھاٹے دا مالک خدا ہے ترجمان حق و صداقت ترجمان مسلک اہل حدیث شیر پنجاب حافظ محمد یوسف پسروری صاحب تشریف لا چکے ہیں ادھر میری طرف دیکھو انہیں انشاءاللہ قرآن سنو گے بزرگاں دی بے شک بجا ہے پر وعدے تے گھاٹے دا مالک خدا ہے اماماں دی بے شک بجا ہے پر اطاعت دے لائق اکو سہنا مصطفیٰ ہے استاد محترم حافظ محمد یوسف پسروری صاحب اہلاً و سہلاً مرحبا جیاں